میں اک نظم لکھی زندگی دے بارے کہ زندگی جیہڑی ہے، ایہہ کسے نوں نہیں پتہ کنی گزر گئی ہے تے کنی باقی رہنی ہے۔ اسیں ادھ چ چلے گئے آں جاں ادھ توں ٹپ گئے آں، ایہدا کسے نوں نہیں پتہ لگا۔ اگر پتہ لگ جاندا فیر تاں کچھ وی نہ ہوندا۔ اس کرکے پتہ ہی نہیں لگے، رب دے ہتھ ہیگی ہے کہ ساڈی کنے چر دی زندگی، کچھ نہیں پتہ۔ تو اس طرح میں لکھیا سی کہ گتھی زندگی دی ایسی الجھ گئی اے، گتھی زندگی دی ایسی الجھ گئی اے، لبھدا سرا نہ ڈھونڈ کے کھپ گئی آں۔ کھدو ہوندی نا، بچے کھیلدے، اوہدے گھلیٹیے ہوندے، تو کئی دفعہ ایداں دا کردے آ، سرا لبھدے ہوندے آ، اوہ ادھیڑے جاندے، ادھیڑدے جاندے، سرا ہی نہیں لبھدا۔ تو میں لکھیا کہ گتھی زندگی دی ایسی الجھ گئی اے، لبھدا سرا نہ ڈھونڈ کے کھپ گئی آں، کتھوں شروع ہوئی، کتھے ختم ہونی، گئی ادھ وچکار جاں ٹپ گئی آں۔ گتھی زندگی دی ایسی الجھ گئی اے، لبھدا سرا نہ ڈھونڈ کے کھپ گئی آں، کتھوں شروع ہوئی، کتھے ختم ہونی، اوہ گئی ادھ وچکار جاں ٹپ گئی آں۔ تے شعر ہے کہ منزل خوشیاں دی آئی نہ پاس میرے، منزل خوشیاں دی آئی نہ پاس میرے، دوڑ دوڑ کے میں تے ہپ گئی آں۔ لشکارے ماردی سی میں وی اک ادھی گھڑی او، ہن تے وقت دی دھوڑ نال چھپ گئی آں۔ لشکارے ماردی سی میں وی کدی اڑیو، ہن تے وقت دی دھوڑ نال چھپ گئی آں۔ تے شعر ہے، میں تے سوچیا سکھاں دی گھڑی آئی، ہن دکھاں توں ملی نجات مینوں۔ جس ویلے آدمی گناہ مٹھا لگدا، کردا آ، کہندا چلو ہن اسیں رب دا ناں لینے، پر نہیں، جیہڑے تہاڈے کیتیاں کرم ہوندے آ، اوہ تہانوں جین نہیں دیندے، اوہ تہانوں جین نہیں دیندے۔ تو اتے لکھیا کہ میں تے سوچیا سکھاں دی گھڑی آئی، ہن دکھاں توں ملی نجات مینوں، پر بیتی زندگی، پر بیتی زندگی بن گئی زہر میری، جیہڑی لبھی آب حیات مینوں۔ جیہڑی بیتی زندگی مینوں شہد ورگی لگدی سی، آب حیات، اوہ زہر بن گئی۔ اودوں اچھی لگدی سی، ہن نہیں۔ میں تے سوچیا سکھاں دی گھڑی آئی، ہن دکھاں توں ملی نجات مینوں، پر بیتی زندگی بن گئی زہر میری، جیہڑی لگی سی آب حیات مینوں۔ تے لاسٹ بند ہے کہ سوچاں سوچدے گزر گئی عمر ساری، سوچاں سوچدے گزر گئی عمر ساری، نہ میں آر لگی، نہ میں پار لگی۔ اوہ شام آئی بڑھاپے دی جدوں سر تے، اودوں سفر نوں ہون تیار لگی۔ سوچاں سوچدے گزر گئی عمر ساری، نہ میں آر لگی، نہ میں پار لگی۔ شام آئی بڑھاپے دی جدوں سر تے، نی میں سفر نوں ہون تیار لگی۔ تے اصل زندگی دا کیہڑا راہ ہے سی؟ اصل زندگی دا کیہڑا راہ ہے سی؟ مکیا پندھ تے کرن وچار لگی۔ جو سفر ختم ہویا، اودوں سوچن لگی۔ اصل زندگی دا کیہڑا راہ ہے سی؟ مکیا پندھ تے کرن وچار لگی۔ تے بیت گئے جوانی دے دن جدوں، نی میں بیٹھ کے کرن شنگار لگی۔ بیت گئے جوانی دے دن جدوں، نی میں بیٹھ کے کرن شنگار لگی۔ تے آخری ہے، سہارا لے کے اوہدیاں رحمتاں دا، سہارا لے کے اوہدیاں رحمتاں دا، گناہ کرن میں بے شمار لگی۔ میں آپے بخش دؤ گا۔ سہارا لے کے اوہدیاں رحمتاں دا، گناہ کرن میں بے شمار لگی۔ دھون واسطے اپنے پاپ اڑیو، دان پن میں کرن ہزار لگی۔ دھون واسطے اپنے پاپ اڑیو، دان پن میں کرن ہزار لگی۔ تے گتھی زندگی دی ایسی الجھ گئی اے، لبھدا سرا نہ ڈھونڈ کے کھپ گئی آں، کتھوں شروع ہوئی، کتھے ختم ہونی، گئی ادھ وچکار جاں ٹپ گئی۔ ایہہ سی دوستو، زندگی دے بارے چ میں لکھیا۔